بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اٹھے جا کے پینی بڑی مشکل، اٹھے عملہ دی سخت پر چول ہووے، اٹھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کام اٹھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو منہ بولیا بول ہووے، او دے کولو فرشتیاں کی پوچھنا، او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کر چکیا ہاں، اللہ فرماندے نے اس دنیا کائنات اندر اگر کسی نو میں ہدایت والا من و ان بنایا ہے تے نبی پاک تو بعد صحابہ اکرام نو بنایا ہے۔ صحابہ اکرام جس طرح دیاں نمازاں پڑھن کے سانو اعتماد کرنا پہے گا، جس طرح صحابہ نے رکوع کیتا ہے سمجھئے کہ اللہ دے نبی نے بھی اس طرح کیتا ہے، کیونکہ وہ لوگ نے جنہاں نو اللہ پاک نے دنیا دے اندر مضبوطی اور اعتماد دا ٹکٹ دیتا ہے کہ فرمایا لوگوں بعض بندے ایسے نے دنیا اندر لیکن ہے تھوڑے نے صحابہ اکرام جنہاں نو میں دنیا تے ٹکٹ جنت دا جاری کیتا ہے۔ امام دی بات دے اندر اختلاف ہو سکتا ہے، امام ابو حنیفہ رحمہ اللہ ساڑھے نزدیک عزت والے نے، امام صاحب دی بات چھڑی بھی جا سکتی ہے، منی بھی جا سکتی ہے، منی ہو جا سکتی جڑی قرآن و حدیث دے مطابق ہے۔ امام مالک دا سی احترام کرنے ہاں انہاں دی بات نو چھڑیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، منی ہو جا سکتی جڑی قرآن و حدیث دے مطابق ہے۔ امام احمد بن حنبل دا سی احترام کرنے ہاں انہاں دی بات نو چھڑیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، منی ہو جائے گی جڑی قرآن و سنت دے مطابق ہوئے گی۔ امام احمد بن حنبل دی بات نو چھڑیا بھی جا سکتا ہے، شافی دی بات نو چھڑیا بھی جا سکتا ہے، منیا بھی جا سکتا ہے، لیکن منی ہو جائے گی جڑی اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق ہوئے۔ اور ساڑھا مسلک اہل حدیث مسلک اہل سنت قرآن و سنت اس بات دا نام ہے کہ اسی اس بات دے پابند ہاں جڑی بات اللہ دے نبی دی زبان وچوں نکلی گئے، رب دے قرآن دی آیتاں چوں نکلی گئے، اور صحابہ اکرام دا قول و فعل اگر تضاد ہو جائے تو اسی پھر بھی اللہ دے محبوب دی گل مننا گے، لیکن یقینی باتیں دے صحابہ اکرام حضرت صحابہ دے
نبی علیہ السلام نو ویکھیا جناب نے رکوع کیتا، آپ نے سجدہ کیتا، آپ نے قیام کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی تے بعض صحابہ ایسے نے کہ جنہاں نے ساری زندگی جناب نو دیکھیا، آپ دی ایک ایک حرکت نوٹ کیتی گئے. غالباً حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نا نبی علیہ السلام کہندے نے اللہ دے نبی جی جدو میرا جی پریشان ہوندا ہے میں تانوں دیکھنا آ کے. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ دنیا کائنات دے لوگو، دنیا اندر ایک عظیم ہستی ہے، او میرے صحابہ دیگے جنہاں نو سرکار دے چہرے نال پیار سی، صورت نال بھی پیار سی تے سیرت نال بھی پیار سی. ایک صحابی نبی پاک دی ہر گل لکھ لیا کردا سی. نبی علیہ السلام دے بارے کسی نے کیا کو جناب دیاں ساریاں گلاں نہ لکھیا کر. جدوں بعض دفعہ نبی پاک غصے اندر بھی ہوندے نے، بعض جملے نکل جاندے نے تے نبی علیہ السلام دے سامنے ذکر انہیں کیتا کہ اللہ دے نبی جی فلاں فلاں نے انج کیا تے آپ نے فرمایا میرے صحابی میری بات ہر رکھ لیا کر. وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، کہ اس زبان وچوں جیڑی بھی گل نکل دیگے حق دی نکل دیگے، سچ دی نکل دیگے، چاہے میں غصے اندر ہواں چاہے میں نرمی اندر ہواں، کیونکہ نبی پاک دی ہر بات ہی دین ہے. جناب دا غصے اندر رہ کے بھی کوئی جملہ ادا کرنا اے امت واسطے میرے تواڈے واسطے نمونہ ہے. نبی پاک نے فرمایا ہر گل لکھ رہا کر اور ہر گل نوٹ کریا کر. تے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ یقین جانو ایک سما اور ایک سین اور ایک تصور ایک روحانیت ذہن دے اندر لے آ کے آپاں سوچئے تے صحیح کیوں کنا پیارا منظر ہوئے گا جدو مسجد نبی دا ممبر ہوئے گا تے کھڑا آمنہ دا لال ہوئے گا، خطبہ سنن والا جناب صدیق ہوئے گا، جناب فاروق رضی اللہ تعالی عنہما تمام صحابہ ہون گے تے میرے پیغمبر نے جگہ جگہ تے رہنمائی کی گئے. جتھے میرے پیغمبر نے کمی دیکھی گئے اتھے سمجھایا بھی گئے. اللہ نے قرآن دی ترتیب اس ترتیب نال نازل کی گئے. جس طرح صحابہ اکرام نو پریشانیاں دا سامنا سی اس طرح اللہ نے قرآن دیا آیتاں نازل کی دیا. غزوہ بدر اٹھا لو تے او بے مثال ہے، احد اٹھاؤ تے او بے مثال ہے، خندق اٹھاؤ تے او بے مثال ہے، خیبر اٹھاؤ تے او امت محمدیہ واسطے نمونہ ہے. بدر والے ہون، خندق والے ہون، خیبر والے ہون، حنین والے ہون، صحابہ قربانیاں دیندے چلے نظر آمدے نے. میری دعا ہے کہ میں آج خطبہ جمعہ اندر جو کچھ بیان کراں میرے سمیت سانو اللہ سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے اللہ نے قرآن دیاں جڑیاں تا نازل کیتیاں نے. جڑی آیت تے حصہ میں تلاوت کیتا ہے فرمایا اولائکا علی ہدی من ربہم و اولائکا ہم المفلحون. کتے اللہ فرمان دینے فرمایا کائنات دے لوگو سبغت اللہ سونیو اللہ دے نبی دے صحابہ دا رنگ رب والائے. اللہ فرمان دینے خدایت والے میرے نبی دے صحابہ کامیاب میرے نبی دے صحابہ. آؤ تواڈے سامنے بیرے مونا دا میں واقعہ سنانا چاہنا وا. میرے پیغمبر کول چند کافر آ گئے کہندے نے محمد جی صلی اللہ علیہ وسلم ساڑھے قبیلے دے اندر اسی لوگ مسلمان ہونا چاہنے ہاں، تسی انج کرو نا اپنے صحابہ نو میرے ساڑھے نال ٹور چھڑو، کچھ ایسے ٹورو نا جڑے مکمل کامل دین دا علم رکھن والے دے، کچھ ایسے صحابہ اکرام نو چلاؤ ساڑھے نال جڑے مکمل اللہ دے دین تے ابو رکھن والے نے. ایسے صحابہ نو ساڑھے نال چلاؤ نا جڑے اللہ دی کتاب دا مکمل تے کامل علم رکھن والے نے.
انہاں نے انہاں کافراں نے او چوندے چوندے صحابہ اٹھا لینے جنہاں اتے میرے پیغمبر نے دن بھی محنتاں کیتیاں نے رات بھی محنتاں کیتیاں نے میرے پنجابی چنج کہہ لو اللہ دے پیغمبر نے اپنے لیک ترین شاگرد اٹھا لینے اج مجمع دے اندر میرے نبی نے نظر ماری ہے اج صحابہ دا ٹھاٹھا مار دا سمندر نظر آمدہ پہ آئے اے نہیں کہ میرے نبی دے صحابہ باقی نلائق سن معاذ اللہ لائق تے سارے ہی سن لیکن جنہاں نو قرآن پاک دے علم دے اندر زیادہ عبور سی میرے پیغمبر نے آپ نے فرمایا لیوی تم ہی کھڑا ہو جا ادھروں دوسرے تسی بھی کھڑے ہو جو تم ہی کھڑا ہو جا میرے نبی نے اشارہ کر کے دیندار محدث میرے پیغمبر نے اپنے صحابہ کابر اٹھا لینے کام از کام میرے نبی کھڑے کر دے گئے تے 10 دی تعداد ہو گئی ہے میرے نبی نو کہندے نے اللہ دے نبی جی ہلے صحابہ اکرام ہور زیادہ ساڈے نال چلاؤ 10 تھوڑی تعداد اندر نے میرے پیغمبر کھڑے کر دے گئے 15 ہو گئے 20 ہو گئے 30 ہو گئے 40 ہو گئے 50 ہو گئے میرے پیغمبر علیہ السلام نو کہندے نے سونیا محبوبہ ہلے بھی تھوڑی تعداد قبیلے بہت زیادہ نے اس واسطے ہور ذرا صحابہ اکرام نو اٹھاؤ میرے پیغمبر نے 70 دے قریب اپنے صحابہ دی جماعت نو کھڑیاں کر لے آئے میرے محبوب پیغمبر نے دعاواں دے کے انہاں نو الوداع کر دیتا ہے جاؤ جاؤ اللہ دے دین دی تبلیغ واسطے اوتھے کافر نے انہاں نو دین سمجھاؤ انہاں نو قرآن سمجھاؤ انہاں نو دین دا پیغام پہنچاؤ روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر جدوں اپنے صحابہ نو ٹورن لگے سن 70 دی تعداد دے اندر میرے نبی دیاں خوشی نال اکھیاں ڈھل دیاں پیاں سن کہ اے او جان سارے اسلام نے جنہاں نے جا کے اللہ دے دین دی اشاعت کرنی ہے اللہ جاندا اج بھی پوری روئے زمین دے اوتے ملک پاکستان ہوے کہ کوئی خور ملک ہوئے نا رب دے دین دے مبلغ دن رات اللہ پاک دے دین دی تبلیغ کر رہے ہیں اللہ جانتا دن کدرے بیت جاندہ ہے تے رات کدرے بیت جاندی ہے میں بھی مثال زندہ توڑے سامنے کھڑا ہوا اللہ جانتا ہے پورے ملک اندر اللہ دین دی تبلیغ دا موقع نصیب کر رہا ہے دن کدے خندہ ہے تے رات کتے پہ جاندی ہے تھوڑا وقت ہی گزرا جڑا بندہ اپنے بچیاں دے کول گزار لیندا ہے میرے پیغمبر دے صحابہ کرام پیرے مومنہ تے نہ سرداراں دے نال اللہ دے دین دی تبلیغ واسطے گئے نے جدو پہنچے نے انہاں بے ایماناں دا ذہن خراب ہویا انہاں نے ذہن اپنا بدلیا جھٹ دے اندر صحابہ کرام تے ظلم 70 دے 70 کاریاں تے نہ ظلم شروع کر دیتا ہے تے نہ کافراں نے کی کیتا ہے دھوکے نال میرے پیغمبر کو صحابہ کرام نو بلایا دھوکے نال اپنے قبیلے اندر بلا کے دھوکے نال میرے نبی دے وارو وار سارے صحابہ کرام نے انہاں نے شہید کرنا شروع کر دیتا ہے ایک نو شہید کیتا ہے پھر دوسرے نو شہید کیتا ہے پھر تیسرے نو کیتا حتیٰ کہ 70 دے 70 ہی قرآن دے کاری انہاں نے شہید کر دیتے نے ادھر میرے نبی نو پتہ لگا میرے پیغمبر دیاں اکھیاں ڈلیاں چہرہ سمانا وال اللہ سونے ویکھ لے میں دین دے او خادم بھیجے نے جڑے خادم دین دے او سن جنہاں نو قرآن زیادہ ہوندا سی جنہاں نو حدیث دا زیادہ علم سی میرے محبوب پیغمبر علیہ السلام روئے ہن میں پوچھنا چاہنا سونیو ایتھے 5-10 بندے مر جانتے ہوتے حالات عجیب ہو جاندے نے کرفیو لگ جاندا ہے اوے جس مدینے وچوں 70 لاشاں اٹھیاں ہون گیاں 70 بہناں دے بھائی جناب شہید ہو گئے ہون گے 70 بہناں دے جناب 70 عورتاں دے سہاگ لٹ گئے ہون گے انہاں مدینے دے جناب ہواواں تے فضاواں تے انہاں دے جناب اس ماحول تے دناں دا کی منظر ہوئے گا اس مدینے دا کی عالم ہوئے گا جتنے
جتھوں 70 کاری قبراں دے اندر اتارے گئے ہون گے میرے پیغمبر علیہ السلام نے پھر رو کے انہاں واسطے انہاں صحابہ کرام دیاں قربانیاں واسطے دعاواں بھی کیتیاں نے لو آج اسلام اور دین واسطے کہندے نے دین واسطے صحابہ کرام نے قربانی دیتی اس دین واسطے حضرت سیدنا ابو ہریرہ دین واسطے ماراں کھادیاں دین واسطے سیدنا حمزہ نے اپنا جسم جناب چھلنی کرایا اس دین واسطے سیدہ زنیرہ نے ظلم برداشت کیتے شہادت دا رتبہ پایا اس دین واسطے بلال کٹ گیا اس دین واسطے سیدنا صدیق نو پتھر وجے نے اس دین واسطے سیدنا حضرت سیدنا امیر حمزہ سیدنا عبد الرحمن بن عوف اس دین واسطے ظلم کافران دا برداشت کیتا ہے اس دین واسطے میرے پیغمبر دے صحابہ احد اندر شہید ہوئے بدر اندر شہید ہوئے خندق اندر شہید ہوئے احد اندر شہید ہوئے وہ بندہ اپنی جان تے نہیں نہ دے دیندا جتنا محبت ہوئے پھر اللہ دے محبوب پیغمبر نے دین ایسا سنایا صحابہ نے حق سمجھیا تانوی قربان کیتا تے مانوی قربان کیتا توجہ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون توجہ میرے سنیو میرے پیغمبر دے صحابہ کرام آپ دے جانثار بدر دا مارکا سجن لگا میرے سنیو بدر دا اعلان میرے پیغمبر نے کر دیتا ہے او میرے صحابہ چلو بدر دی جنگ واسطے اسلام دا پہلا مارکا بدر دا مارکا گزریا ہے بدر دے مارکے دے اندر میرے پیغمبر نے چہرہ آسمان نوال کیتا ہے میرے پیغمبر زارو زار رو رہنے زور رہنے کائنات دیا سونے ربا ادھر کافران دی تعداد 1000 دے اندر موجود ہے ادھر فقط 300 یا 313 اللہ سونیا کی بڑے گا تے کنج معاملہ حل ہوئے گا اللہ سونیا ربا تو ہی مدد فرما اللہ اسلام دی تو ہی مدد فرما اللہ سونیا خلت اسلام دیاں بنیاداں چکیاں جاندیاں پیاں نے تے قربانیاں دیاں لوڑاں پہ گئیاں نے سونیا ربا ہلے تے ساڑھے کوڑے نیاں تلواراں بھی موجود کوئی نہیں ساڑھے کوڑے نے لڑن واسطے تے تیر بھی موجود کوئی نہیں ساڑھے کوڑ لڑن واسطے خلے نہ انتظام بھی کوئی نہیں سونے ربا تو ہی مدد فرما میرے پیغمبر فرماتے نے او میرے صحابہ چلو اللہ دا نام لے کے نکڑیے جو پتہ لگا جدو بندہ اللہ دا نام لے کے نکڑ دائے اللہ پاک تھوڑے اندر برکت پا دیندہ ہے سبحان اللہ میرے پیغمبر فرماتے نے اے میرے صحابہ اللہ دا نام لے کے نکلیے میرے پیغمبر بدر و ٹرے جا رہے نے دائیں بائیں میرے نبی دے صحابہ چل دے پیانے تے تھوڑی جی تعداد دے اندر نے میرے محبوب پیغمبر اوہ سونے اسلام دی پہلی سب تو پہلی اسلام تے کافران دی جنگ اوہ پورے روبے زمین دے اتے کافران پہلا مقابلہ تے پہلا میچ پہن لگا توحید والے آندہ میرے پیغمبر جدوں بدر دے میدان اندر اترے نے میرے نبی نے سارے صحابہ نو جمع کیتا آپ فرماندے نے او میرے صحابہ آخر سانو وقت تے تھے کچھ لگنا ہی لگنا میں دن رات گزارنی ہی پینیاں نے شب و روز لیل و نہار ساڑھے سے بدر دے میدان دے اندر گزرنے نے انج کرو خیمے لگا لو میرے محبوب پیغمبر نے کہ صلاۃ و سلام دے صحابہ نے خیمے نصب کر لیا میرے پیغمبر دے یار صدیق نے بھی خیمہ لایا رضی اللہ تعالی عنہ تے جدو رات نو خیمہ لگایا ہے تے میرے محبوب پیغمبر لکھے سلام دے صحابہ دے درمیان اللہ دے پیغمبر دا خیمہ لگائے میرے نبی صحابہ دے درمیان دے اندر اپنا خیمہ لگایا ہے جناب صدیق فرماندے نے کہندے
نے کہ میرا خیمہ نبی پاک تو چاندی جناب فاصلے تے اللہ دے محبوب پیغمبر رات دا وقت ہے وہ سونے جناب صدیق رضی اللہ تعالی فرماندے نے میں سننا کیاں اللہ دے پیغمبر علیہ السلام دے رون دیاں آوازاں آ رہیاں پہلے جناب صدیق کہندے نے مینوں پتہ ہی نہیں لگا کیڑا بندہ روندا پیا رب دے سامنے تے جدوں میں غور نال سنی آواز تے میرے پیغمبر نے چہرہ آسماناں وال اٹھایا ہے نال فرماندے نے اللہ اللہ سونیا ربا کل بدر دا مارکا پیش آن لگائی اللہ ادھر 300 ادھر 313 نہیں تے ادھر 1000 دی تعداد ہے اللہ ادھر ٹوٹیاں تلواراں نے اللہ ادھر ٹوٹے نیزے نے ادھر تیر بھی شاندک موجود نے اللہ تو ہی مدد فرما آخر میرے پیغمبر دعا کر دے رہ جناب صدیق فرماندے نے میں سارا ہی منظر نبی پاک دا ویکھنا پیا اوے رب نال ہم کلام ہون دا بندے نو پتہ ہونا چاہیدا ہے ہم کلام ہون دی بندے نو جاچ ہونی چاہیدی ہے ایتھے داڑیاں سفید ہو گئیاں تے رب دے سامنے کھڑا ہو کے تے اللہ نو منانا سانو تک اج تک نہ آیا میرے پیغمبر روندے روندے میرے محبوب پیغمبر جذباتی انداز نال اللہ نو کہندے نے اللہ سونیا پھر ربا میں فیصلہ تیرے کول لینا چاہنا گل سن ربا کل بدر دے مار کے اندر جب 313 مٹھی پر تیرا نام لین والے تیری خاطر اپنی جاناں قربان کرنے والے کٹ گئے اللہ پھر یاد رکھیں کل بدر دے مار کے اندر جے ابو بکر کٹ گیا صحابہ کرام چلے گئے پھر رہندی دنیا تے تیرا کوئی نام لین والا بندہ نہیں رہنا میرے پیغمبر نے جو کندے تو جناب صدیق نے پکڑ لیا فرماندے نے سونے محبوبہ بس کر دیو جڑیاں دعاواں تسی اللہ دے کولوں کر چھڑیاں نے جس انداز نال اللہ کولوں منگ چھڑے آئے اللہ کل بدر دے مار کے اندر ضرور فتح عطا فرمائے گا ہائے ہائے او سونےو جبریل آیا کہندا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ اے میرے سونیا کتھے بدر دے مار کے اندر جتھے ابو بکر لڑن واسطے آئے گا جتھے باقی صحابہ لڑن واسطے آن گے اوتھے بدر دے مار کے اندر جبرائیل بھی آئے گا تے میکائیل بھی آئے گا میں 10,000 دا لشکر بدر دے میدان اندر بھیج چھڑاں گا پھر اللہ فرماندے نے سونیا پریشان نہ ہو ہن تے میں بھی تیرے نال ہاں او جدے رب نال ہووے اونوں دنیا دی لوڑ تھوڑ نہیں جے رہ جاندی تاں تے رب نے کیا اولائکا علی ھدی من ربہم واولائکا هم المفلحون او سونیا جنہ قربانیاں دتیاں انہاں قربانیاں نو سامنے رکھ کے پھر اللہ فرماندے نے صحابہ کرام دا بہنا بھی نمونہ سونا بھی نمونہ اٹھنا بھی نمونہ صحابہ کرام دا کیوں نمونہ انہاں نے نبی پاک دی نقل ماری ہے او سونےو سانو نماز ملی ہے تے صحابہ دے وائے دے نال ملی ہے میرے پیغمبر دے جانثار میرے پیغمبر دے فداکار او نے جنہاں نے حدیثاں امانت دے نال میرے تیرے تک پہنچائیاں نے میں اگے بھی ایک جناب موضوع بیان کیتا ہے اس تو ہٹ کے آج میں تواڈے سامنے گل کرنا چاہنا جنہ دے بارے اللہ فرماندے نے اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون ایسی نماز پڑھنے ہیں نا نبی پاک فرماندے نے اللہ اکبر نبی پاک نے فرمایا نا اللہ اکبر تکبیر کہہ کے تے ہاتھ سینے تے بن لینے نے نبی پاک نے کی فرمایا نبی پاک نے فرمایا تے اے حدیث آئی کنجے
سونیو حدیثاں پہنچیاں اہل حدیثاں کول کنج پہنچیاں سنی بھرا حدیثاں مندے نے کنج پہنچیاں دیوبندی بھرا مندے نے کنج پہنچیاں صرف میں تواڈے سامنے ان حدیثاں دا تعارف انہاں لوگاں دا کران لگا او سونیا میرے محبوب پیغمبر دے صحابہ اوے سونیا حضرت ابو سلمہ بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ماں جی کو پوچھیا عائشہ رضی اللہ تعالی عنہا اماں جی اے تے دسو نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وہ صحابی دی گل ہے نا صحابی دی میرے پیغمبر دے کولوں حضرت سیدنا ابو سلمہ پوچھ دے نے اماں جی اے تے دسو نا ساڈے درمیان اختلاف پہ گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن جناب اللہ دے میں نو سمجھ آ گئی نبی پاک حضرت عبد الرحمن تابعی نے صحابیہ کو پوچھ رہے نے سیدنا حضرت ابو سلمہ رحمہ اللہ پوچھ دینے سو اماں جی تے دسو نا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نماز تراویح دیاں رکعتاں 9 پڑھیاں نے 10 پڑھیاں نے 11 پڑھیاں نے 12 پڑھیاں نے 15 پڑھیاں نے 25 پڑھیاں نے یا 30 پڑھیاں نے 100 پڑھیاں نے یا کم پڑھیاں نے تے اماں جی رضی اللہ تعالی فرماندیاں نے اے بیٹا سن میں تینوں دسنا چاہنیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھیا تابعی نے سنان والی میری تیری اماں اور صحابیات محدثہ عابدہ زاہدہ عابد باپ دی عابدہ بیٹے کو پوچھیا گیا اللہ دے پیغمبر نے تراویحاں دیاں رکعتاں تہجد دیاں رکعتاں کنیاں پڑھیاں اماں جی فرماندیاں نے فقالت ما کان یزید فی رمضان ولا فی غیرہا الا 11 رکعتاں روایت صحیح البخاری اندر اے ہن گل صحابیت دے ذریعے ماں جی دے ذریعے میرے تک پہنچی ہے ایک تابعی نے سوال کیتا تے ساڈا بھی مسئلہ جہل ہو گیا کہ نہ ہو گیا امت دے درمیان اے ہوئی بڑا اختلاف ہے نا او کہندے نے اہل حدیث کہندے نے جناب 8 پڑھو 10 پڑھو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں اے تے پتہ صحیح طریقے نال خالص لگنا چاہیے کنیاں پڑھیاں نے بعض پڑھا پرابیر کہندے نے جناب 8 پڑھو بعض کہندے نے 20 پڑھو اختلاف پیا کہ نہ پیا اس اختلاف دا حل صحابیہ نبی پاک دی زوجہ محترمہ دی زبان نے حل کیتا ہے اماں جی فرماندیاں نے پوچھن والیا یزید فی رمضان ولا فی غیرہا الا 11 رکعتاں نبی پاک نے رمضان تے غیر رمضان دے اندر 11 رکعتاں پڑھیاں نے نبی پاک نے رمضان تے غیر رمضان اندر ہائے ہائے تو میں تو انہوں ایک علامہ نہیں دے رہا اے ممبر امانت ہے تے مسلح بھی امانت ہے ایتھے وہابی مولوی دی گل نہیں چلے گی دیوبندی دی نہیں چلے گی بریلوی دی نہیں چلے گی ایتھے گل چلے گی اطیع اللہ و اطیع الرسول والی چلے گی میں تے ہر جمعہ میرا آئے ہوئے ہوں ہے ذہن کہ میں جے انی تیاری کر کے سونے ہونا تے کم از کم سمجھ بھی تے آگے نا سونے آج امت مر گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں چھڑ کے اختلاف پہ گیا اختلاف حدیث تو حل ہویا ہے تے کیتا حدیث دے ذریعے کنے میں صحابیہ نے اور نبی دی بیوی نے سبحان اللہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بھرا کہندے نے او ویکھو جی خانہ کعبہ وچ 20 ہوندیاں نے میں سال پہلے کوئی مسئلہ میں نے دوست نے کیا میں نے چھیڑیا میں کہنا میں نے چھیڑیا نہ کرو جو میں چھیڑ جانا تو پھر آپے سن لیا کرو پھر میں نے پرا نے نہ فون کیتا لو جی آ دسو میں اللہ دے بندے آگے دسے دے ہے میں ان کی دساں تینوں بعض پرا ٹیلی فون کر کے ہن بندے نے کوئی اپنا بھی ذہن لیا ہوندا ہے وہ میرا پرا کوئی تھے وچ بیٹھا اللہ انہوں صحت والی زندگی دے آمین کہہ دے پھر میں جدوں آپ بیان کرنا تے پھر پرا بعض ناراض ہوندے نے تے ناراض تے ہونا ہی نہیں چاہیے کیونکہ قرآن دی گل ہے حدیث دی گل ہے حاجی عبد القیوم صاحب کاکڑ صاحب دی سمیع اللہ صاحب گل نہیں گل کی دی ہے رب دے قرآن دیئے میرے نبی دے فرمان دیئے ہن کعبے شریف دی گل سن لو کعبے شریف دعا کرو اللہ مکہ مدینہ دیاں حاضریاں بھی نصیب فرمائے او کعبہ شریف دے اندر کیونکہ تعداد زیادہ ہوندی ہے ایک امام 10 پڑھ کے چلا جاندا ہے پچھلے والے جنہاں نے 10 پڑھ لیاں ہوندیاں نے
وہ بھی بعض اکثر چلے جاندے نے دوسریاں 10 پڑھان واسطے آ جاندا ہے لیکن گل سنو دنیا دا کوئی امام دلیل نہیں ساڈے نزدیک دلیل میرے محمد دی زبان ہے صلی اللہ علیہ وسلم او سونےو گل سنو ان دے اندر صرف یہی ظاہر ہویا اطیع اللہ و اطیع الرسول اور جناب اگے نبی پاک علیہ السلام دے جان سارا اور سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اور معتد صحابہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے بعض صحابہ نو محدث آکھیا محدث اور میرے محبوب علیہ السلام فرماندے نے او میرے صحابہ گل سنو حدیث دے 4-5 جڑے محدث میں نام لے کے جانا پیا تہذیب و تہذیب دی حدیث ہے السابقون الاولون سابقون الاولون نے انہاں کو دین سکھو انہاں نو بہتا پتا جے قرآن دا انہاں نے بہتی میری بیٹھک کیتی ہے السابقون تسی پوچھو کہ مولانا سابقون الاولون کون نے 4 صحابہ نے سابقون الاولون دے اندر روایت تہذیب دیئے میرے پیغمبر نے نام لے آئے حضرت عمر دے پتر دا نام پہلا لے آئے عبداللہ بن عمر سابقون الاولون حدیث دے 4 محدث اور دوسرا نام میرے پیغمبر نے عبداللہ بن عباس دا لیا ہے یعنی اپنے چاچے دے بیٹے دا لیا ہے آپ فرماتے نے اے بھی دین زیادہ جانن والا ہے اے دے کنو دین سکھو عبداللہ بن عمر کنو دین سکھو اور تیسرے نمبر تے میرے نبی نے چھوٹے جے قد والے اپنے جناب صحابی عبداللہ بن مسعود دا نام لیا ہے رضی اللہ آپ فرماندے نے میرے صحابہ دین سکھنا جے عبداللہ بن مسعود دے کنو سکھ لو دین سکھنا جے عبداللہ بن عمر دے کنو سکھ لو دین سکھنا جے عبداللہ بن عباس کنو سکھ لو دین سکھنا جے چوتھے نمبر تے عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دے کنو سکھ لو میرے سونےو تے عبداللہ بن عمر بن عاص او صحابی رسول جن نے میرے پیغمبر کو 700 حدیثاں نقل کیتیاں نے 700 حدیثاں دے راوی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور میرے پیغمبر نے نام لیا فرمایا انس کو بھی دین سکھ لو انس نو بھی دین دے عبور ہے اور سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ اوے میرے سونےو کون انس ہے جن نے 10 سال میرے نبی دی خدمت کیتی ہے 10 سال میرے پیغمبر نو وضو کرامدا رہیا ہے او انس جن نے 10 سال میرے پیغمبر علیہ السلام دی خادمی دے اندر گزارے نے اور میرے پیغمبر فرماندے نے اے تے کول دین سکھو انس بھی محدث ہے کون انس ہے میرے محبوب پیغمبر دا او صحابی ہے جن نے میرے پیغمبر کول 2286 حدیثاں نقل کیتیاں نے 2286 حدیثاں دے راوی سیدنا انس ہے اولئک علی ھدی من ربہم سبحان اللہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون سبحان اللہ میرے نبی نے مجلس اندر کیا او میرے جان سارو جے توانو کوئی بھی نہ ملے تے میرے ابو ہریرہ کو سکھ لیا کرو ابو ہریرہ کون ہے رضی اللہ تعالیٰ عنہ نام کیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ صحیح مسلم دی حدیث ہے تو جو میرے بل تے جناب حضرت ابو ہریرہ دا اسلامی نام کی سی کی نام سی گانیاں دا پتہ ہے ساڑھے جواناں نو ڈرامیاں دا پتہ ہے فلمہ دا پتہ ہے سیدنا ابو ہریرہ تے صحابہ اکرام دے کئیاں دے اصل ناواں دا پتہ کوئی نہیں کیوں نہیں پتہ ہندوان پوچھ لو انہاں دا نکے بت دا کی نام ہے بڑے بت دا کی نام ہے درمیانے بت دا کی نام فلاں کی اور سارے دے نام یاد نے فلماں دیاں قطاراں لگیاں نے تے درجنہ فلماں دے نام تے ساڈے بابیاں نوں بھی یاد نے اللہ معاف کرے میں بابیاں دی توہین نہیں کردا
بابا جی دسن جے سن 86 دے وچ آ فلم تے سن 80 چ آ تے جدو پاکستان بنیا آ تے آ کنجر سن وچ تے آ کنجریاں سن آ یاد تے او سونیا صحابہ کرام دے نام کنے یاد کرنے نے بولو کنا کرنے نے قرآن حدیث نو کنے مننا ہے او میرے سونے ساڈی قرآن نال بھی بے وفائی ہے حدیث نال بھی بے وفائی ہے اے او لوگ نے او جڑے پوری دنیا تے جنتی سن میرے پیغمبر نے نام لے لے کے آکھیا سی ابو بکر فی الجنہ عمر عثمان فی الجنہ علی فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ہاں میرے پیغمبر نے میرے نبی نے عشرہ مبشرہ دا نام لیا ابو بکر جنتی او جڑے جنتی سن اونا دا ساڑے کوئی مواد ہی کوئی نہیں جڑے ساڑے واسے پریکٹیکل نمونہ اونا دا مواد کوئی نہیں تے جنہ نے جڑے جہنم دے گڑے تے سانو پچا رہے اونا اداکاران دے نام بھی یاد نسب بھی یاد اگا پچھا بھی یاد دس پھر دین نال بے وفائی نہیں تے ہور کی کہاں میں تے میرے سونے اگلے دن میں نو پتہ لگا ہے کہ ساڑے مسلمانانو قرآن پاک تے ایتاں تے کیتے رہ گئی ہیں تے گل بعد ہی کران کے نا ساڑے مسلمانانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے کچھ ایسے حالات نے جڑے سارے صحابہ کرام اور سارے جناب صحابہ تو بعد مومنانو یاد ہونے چاہی دینے تے بعض بندیانو نبی پاک دیاں بیویاں دا پتہ کوئی نہیں اپنیاں ماواں دے ناواں دا پتہ کوئی نہیں اور جنہاں پترانو ماواں دے نا دا پتہ نہیں ہو پھر کدے پتر نے ہائے ہائے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم سبحان اللہ میرے نبی دیاں بیویاں قرآن کہندہ مومنہ دیاں ماواں نے سیدہ حفصہ بھی مومنہ دی ماں جویریہ بھی مومنہ دی ماں ماریا قبطیہ بھی مومنہ دی ماں عائشہ صدیقہ بھی مومنہ دی ماں اللہ فرمان دے نے جڑیاں میرے نبی دیاں بیویاں بڑھ گئیاں ڈبل اجر لے گئیاں بیویاں بھی نے تے صحابیہ رسول بھی نے بیویاں نہیں نے تے استاد نیاں بھی نے بیویاں بھی نے تے ماما امتیاں بھی نے ہائے ہائے اور میں تو انہوں سامنے رکھ کے اگر اللہ دے پیغمبر دے صحابہ دا تذکرہ کرن لگا تو جو میرے وال ابو حریرہ کڑو میرے نبی فرماتے نے دین سکھیا کرو اوے ابو حریرہ کڑو دین سکھیا کرو ابو حریرہ کون نے میرے محبوب پیغمبر کڑائے سونے حافظہ بڑا کمزور ہو گیا ہے تو کی کرا میرے محبوب پیغمبر نے ابو حریرہ واسطے ہاتھ چک لینے سبحان اللہ میرے نبی فرماندے نے اللہ میرے ابو حریرہ دے حافظے نو مضبوط کر دے اللہ دے کنو دین دا کم لے اللہ ابو حریرہ روایت صحیح البخاری اندر اور میرے محبوب پیغمبر نے دعا کیتی ہے پھر چادر میرے پیغمبر نے سلام نے بچا دیتی ہے اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے اس چادر نو پکڑے ہے تے ابو حریرہ دے سینے نہ لا دیتا ہے تے دعا کر دیتی ہے پھر حال کی ہویا پھر منظر ویکھیا پوری امت نے سیدنا ابو حریرہ روایت صحیح البخاری اندر او جدے بارے ماں ہاتھ چک لوے اللہ بھاگ لا دیندا ہے پتر دے بارے باپ ہاتھ چک لوے اللہ بھاگ لا دیندا ہے تے جس بندے دے بارے نبی ہاتھ چک لوے جس دے بارے آمنہ دا لال ہاتھ چک لوے جدے بارے نگر بطہ ہاتھ چک لوے جدے بارے شمس زہا ہاتھ چک لوے میرے محبوب نے دعا کی تھی تے پھر اللہ نے ایسا حافظہ مضبوط کیتا ہے سب تو زیادہ حدیثہ ابو حریرہ میں روایت میرے پیغمبر تو کیتیاں نے اور توجہ سونے ہو کون ابو حریرہ جنہاں نے 5000 توجہ 5374 حدیثاں میرے پیغمبر تو نقل کیتیاں نے سبحان اللہ 5374 حدیثاں دے راوی بنے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ اولائکا علی ہدی من ربہم و اولائکا ہم المفلحون تے سونےو جتھے صحابہ دفن نے اللہ پاک کو مٹی ویکھنی بھی نصیب فرمائے مٹی مکے دیئے مٹی مدینے دیئے ہائے ہائے او کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا
او دل کھچ دیاں وانگ محبتاں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں سبحان اللہ میرے نبی نے فرمایا قیامت آئے گی تے قیامت والے دن سارے نالوں پہلا مدینے وچوں میں قبر وچوں نکلاں گا سبحان اللہ میرے نال ابو بکر دفن او نکلن گے عمر نکلن گے پھر سارے اسی جناب بقیع قبرستان والے دا انتظار کران گے اور بقیع قبرستان کیڑا قبرستان ہے جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دفن نے جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دے بیٹے دفن نے جس بقیع قبرستان دے اندر میرے نبی دے صحابہ دفن نے جس بقیع قبرستان دے اندر سینکڑیاں دی تعداد دے اندر صحابیہ کرام دفن نے او جس بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دفن ہے جس بقیع قبرستان دے اندر میرے محبوب پیغمبر دے صحابہ کرام دفن نے اوے سونو میری گل سنے آپ جے میری گل نوٹ کرے آجے جدو قیامت آئے گی جدو بقیع قبرستان دے وچوں میرے نبی دے صحابہ نکلن گے اوے سونیا اتھوں بقیع قبرستان وچوں صحابہ نال پیار کرن والا علامہ احسان بھی نکلے گا سبحان اللہ اور سیدنا عثمان دنخنی رضی اللہ تعالی عنہ بھی بقیع قبرستان اندر دفن تو جو میرے وال سیدنا ابو ہریرہ تے میرے پیغمبر فرمانے عبداللہ بن عمر کو بھی دین سکھیا کرو عبداللہ بن عمر رضی اللہ تعالی کو بھی دین سکھیا کرو کیونکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار عمر دا پتر رضی اللہ تعالی تے عمر کونے جنوں ویکھ کے شیطان بھی نہ سجاندا ہے میرے محبوب پیغمبر چھوٹی جی عمر ہے چھوٹی جی تے چھوٹی جی عمر دے اندر حضرت عبداللہ بن عمر نے اسلام قبول کیتا ہے اور سیدنا حضرت عمر فاروق اپنے والد محترم کو بھی تربیت لئی ہے اور سونیو چھوٹی عمر دے اندر عبداللہ بن عمر دا وقت بھی میرے نبی محمد نال گزرے صلی اللہ علیہ وسلم چھوٹا جا جناب بچہ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے چہرے اور آپ صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دی بنائی دیتے پئیے سبحان اللہ پھر اللہ پاک نے عبداللہ بن عمر نو رضی اللہ تعالیٰ نو بنایا جنتی بنایا سبحان اللہ پھر عبداللہ بن عمر نے میرے محبوب پیغمبر دیاں 2630 حدیثاں نقل کیتیاں نے جوان ہوئے نے اللہ نے دین دا علم عطا کیتا ہے جوان ہوئے نے اللہ نے قرآن حدیث دا علم عطا فرمایا اور سنیو تو جو میرے ور رکھے آجے میرے محبوب پیغمبر نے کہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون دعا کرو اللہ یزدانی دی قبر منور فرمائے ہائے ہائے یزدانی صاحب کہنا او جدے شاگرد نے پیارے نے او استاد کنا پیارا ہوئے گا سبحان تے کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں حبیب خدا تو حبیب خدا تو میں خدائی وار دیواں مدینے دے چن تو میں چن میں اولاد پیڑا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو خدائی وار دیواں مدینے دے چن تو میں چن وار دے حبیب خدا تو میں خدائی وار دیواں اوے او دی جتی اتو میں پاگوار دیواں تے کی کہنا یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ او لاکھوں سلام توجہ رکھنا میرے محبوب پیغمبر دے صحابہ
ہدایت والے او سونیو میرے محبوب پیغمبر علیہ السلام آخری حج کرن واسطے مکہ المکرمہ دے اندر پہنچے نے میرے نبی دا صدیق بھی ہے عمر بھی ہے میرے محبوب پیغمبر دے صحابہ دا دکھ تواڈے سامنے رکھن لگا میرے نبی نے اعلان کر دیتا ہے او میرے صحابہ گل سنو اللہ نے ایک بندے نو دنیا دے اندر اختیار دیتا ہے چاہے دنیا تے رہے یا رب کول جانا انہوں پسند تے چلا جائے لیکن اس بندے نے دنیا نو پسند نہیں کیتا انہیں رب کول جانا پسند کر لیا ہے حضرت صدیق دا صحابہ وچوں اول نمبر ہے صدیق دا رضی اللہ تعالی رون لگ پے اور میرے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ اج چنگی طرح میرے کول مسئلے سمجھ لو نا اج چنگی طرح میرے کول دین سمجھ لو او میرے صحابہ اگر مینوں نہ پاؤ تے چند صحابہ دا میں تواڈے سامنے نام لکھدا پیا واں اگر میں نہ ہوواں ابو بکر کول دین سکھ لیا جے اگر میں نہ ہوواں عبداللہ بن عمر کول دین سکھ لیا جے شاید آئندہ حج میں تواڈے نال نہ کر سکاں جناب صدیق رضی اللہ تعالی رون لگ پے جناب سیدنا ابو بکر نو حضرت عمر فاروق نے کہا یا ابو بکر جی کی پہ کر دے جے اللہ دے محبوب پیغمبر نے کسے بندے دی گل کیتی ہے تسی رون لگ پے جے اور میرے محبوب پیغمبر نے قرآن پاک دی آیت تلاوت کیتی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اللہ پاک نے آج دین مکمل کر دیتا ہے سارے صحابہ خوش نے آج صحابہ اکرام دے نبی اتے دین پورا ہو گیا ہے جناب فاروق اعظم بھی خوش نے تمام صحابہ دا مجمع خوشی دی لہر نال جناب معطر ہو گیا ہے جناب صدیق کلے ہی روئی جا رہے نے تے جناب صدیق نو حضرت عمر پوچھ دے نے کیوں روندے پے جے آخر جس نبی اتے او دا دین پورا ہو گیا ہے تے پہلیاں امتاں اٹھا کے ویکھ لو جدو اللہ نے کسے نبی اتے دین پورا کیتا ہے اللہ نے پھر نبی نو بھی اپنے کول بلا لیا ہے تے میں تاں رونا پیا واں اج نبی پاک صلی اللہ علیہ وسلم الہامی گلاں پہ کر دے نے اج اللہ دے محبوب پیغمبر اللہ والوں ڈائریکٹ گلاں زبان تو نکلدیاں پیاں نے انجی سمجھو جویں نبی پاک تے وہی ڈائریکٹ ہوندی پئی ہے میرے محبوب پیغمبر دے صحابہ تے سختہ تاری ہو گیا ہے ہاں صدیق تو تے گل صحیح پیا کرنا میں اللہ ہن دین پورا ہو گیا ہے تے ہن اللہ دے نبی بھی دنیا تو جان دا وقت قریب آ گیا ہے میرے نبی نے پشین گوئیاں دے دیتیاں نے اللہ دے محبوب پیغمبر دے سارے نوں پہلا صحابہ اکرام میرے نبی دے صحابہ پریشان ہوئے اور اللہ دے محبوب پیغمبر نے السلام پھر آواز ماری ہے میرے نبی نے آواز مار کے حج دے میدان دے اندر کہ آؤ صحابہ مینوں اے تے دسو نا میں تواڈے تک دین ایمانداری نال پہنچایا ہے کہ نہیں پہنچایا مینوں اے دسو سارے میں تواڈے تک اللہ دیاں گلاں ایمانداری نال پہنچائیاں نے کہ نہیں پہنچائیاں میں رب دا قرآن ایمانداری نال تواڈے تک پہنچایا کہ نہیں پہنچایا تے میرے نبی دے صحابہ یک زبان ہو کے کہندے نے سونے محبوب پیغمبر جی جیڑیاں اللہ نے تواڈیاں ڈیوٹیاں لائیاں سن اللہ تعالیٰ والوں جیڑیاں سن تسی مکمل کر چکے ہو تے میرے پیغمبر نے انگلی دا اشارہ کیتا توجہ روایت بخاری اندر صحابہ نو اشارہ کیتا پھر رب نو آسماناں وال اشارہ کیتا چہرہ آسماناں وال کر دینے اللہم اشہد اللہم اشہد اللہ تو بھی گواہ ہو جا تیرے بندے بھی گواہی دے رہے تیرے نبی محمد نے اپنی ڈیوٹیاں پوریاں ادا کرتیاں میرے نبی نے وصیتاں کیتیاں میں نہ ہوواں عبداللہ بن عمر کو آ جاؤ میں نہ ہوواں عبداللہ تے جے میں نہ ہوواں تے اپنی ماں عائشہ دے کول بھی آ جاؤ ماں عائشہ صدیقہ محدثہ عابدہ زاہدہ گزریاں نے میرے نبی دی عورت ہو کے نبی دی بیوی ہو کے میرے پیغمبر دی صحابیہ ہو کے تے پوری امت دی کمان سنبھال لئیے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ کروڑ وار رضی اللہ تعالی عنہ ماں جی تے تم تڑا تے واقعہ تسی سنے ہیں میں اشارہ دے کے گل اگے چلاواں کسے مقام تے پہنچاواں پہلا قرآن دی آیت میں تانوں تلاوت کر لیا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون اے کوئی لوگ کامیاب نے صحابہ اکرام جنہاں نے اپنے
اپنی اکھاں نال میرے نبی نو تکیا ماں جی رضی اللہ میرے نبی قرا پاندے ہوندے سن قرا پاندے سن سفر تے جان واسطے ایک عورت دا انتخاب کر دے اپنی ایک بیوی دا انتخاب کر دے قرا پایا ماں جی عائشہ صدیقہ دا قرا نکل آیا میرے محبوب پیغمبر علیہ السلام عائشہ صدیقہ پوری کائنات دی روحانی اماں اپنی زوجہ محترمہ نو نال لیا قرا پایا پھر بات تے انی طویل ہے خطبے دا جمعے دا ٹائم جناب چند منٹ رہ گیا تے میں تانوں کی سنانا چاہنا تسی میرے کول کی سنو گے میں تانوں اشارہ دینا چاہنا ماں جی عائشہ رضی اللہ تعالی تے بعض بھرا ماں جی تے جناب اختلاف کر دینے تے ماں جی دے بارے بکواس پہ کر دینے اور کلمہ پڑھ کے ماں جی دے بارے بھونک دے پینے اور زبان نہ گدی چو کٹ لئیاں جان گیاں جڑی ماں عائشہ دے بارے بولے گی زبان کھچ لئی جائے گی جڑی ماں دے بارے بولے گی ماں جی رضی اللہ تعالی عنہ ہائے تومت نہ ظالمہ نے کنج دی لائی ہے میرے نبی دا ایک صحابی ہے میرے پیغمبر علیہ السلام انج ڈولی صحابہ نے چکی رستے اندر ماں جی دی رکھ دی تے ماں جی قضائے عادت واسطے چلیاں گئیاں باپ دے اندر آئیاں نے قافلہ بھی جا چکے ہیں باپ دے اندر آئیاں نے صحابہ اکرام بھی جا چکے نے باپ دے اندر آئیاں نے کوئی نہ بندہ نہ بندے دی ذات ہے ہائے ہائے تے میرے محبوب علیہ السلام دا ایک صحابی ہے جدی پچھوں اللہ دے نبی نے ڈیوٹی لائی ہے میرے محبوب پیغمبر دا جان نثار ہے قافلے والیاں دا کوئی سامان رہ جاتے ہو چوک کے پچھوں لے کے آ جاندا ہے تے میرے محبوب پیغمبر دا ایک صحابی ہے ماں جی فرماندیاں نے جدوں میں دیکھیا ہن قافلہ تے اگے جا چکے ہیں ہن اللہ ہی سبب لائے گا ماں جی فرماندیاں نے میں ایک جگہ تے ٹیک لا کے آرام پہ کرنیاں ہلے جناب پردے دی حالت تو پہلا صحابی نے میرے چہرے نو دیکھیا گردے دی حرمت تو پہلا صحابی نے میرے چہرے نو دیکھیا سی باپ دے اندر پردے دی آیتاں نازل ہوئیاں اماں فرماندیاں نے میں او چونگ کے اٹھ پئیاں صحابی پڑھدا پیا انا للہ و انا الیہ راجعون اے تے ماں جی عائشہ نے تے کس طریقے دے نال تے باپ دے اندر انہاں پہنچایا ماں جی نو سواری تے سوار کیتا ہے لے جا کے قافلے دے نال شامل کر دیتا ہے ہن جناب مدینے اندر انہاں بے ایماناں نو منافقاں نو ٹائم مل گیا ماں جی عائشہ دی عزت روڑن دا انہاں کافراں بے ایماناں دیاں زباناں کھل گئیاں نے لیکن یاد رکھو اوے جدی عزت رب بلند کر دے اونوں کوئی ذلیل نہیں جے کر سکدا او جدا مرتبہ رب بلند کر دے اونوں کوئی ذلیل تے خار نہیں جے کر سکدا جنوں رب عزت دے دے پورا ملک بھی جمع ہو جاوے تے او دی عزت گوا نہیں سکدا اماں جی دے بارے بکواس نہ شروع کر دیتی ہے منافق کہندے منافقاں نے او جملے ماں جی دے بارے بولے نے جڑے میں ایک روحانی بیٹا ہون دے ناتے رب دی قسمیں نہیں بول سکدا میرے پیغمبر مسجد اندر آئے میرے پیغمبر بھی رو رہنے تے رو کے میرے نبی دیاں اکھاں لال سرخ ہو گئیاں میرے نبی آندے نے چپ کر کے نماز پڑھاندے نے تے کرے ٹک جاندے نے میرے نبی پاک علیہ السلام پھر مسجد وال آندے نے عائشہ صدیقہ دے نال میرے پیغمبر نے گل بات بھی کرنی چھڑ دیتی ہے نال فرماندے نے ایک دن اللہ دے پیغمبر اما عائشہ اپنی زوجہ محترمہ امت دی ماں نو فرماندے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دینا میں اللہ کولوں معافی منگ لواں گا اگر کوئی کمی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کولوں معافی منگ لواں گا اوے نبی نو غیب جانن والے ہو او کہندے ہو نبی نو غیب دیاں خبراں دے تے میرے نبی نو کیوں پتہ نہیں چل سکیا کہ عائشہ میری بیوی دا دامن پا کے میرے پیغمبر تے اماں فرماندیاں نے سونے اماں بوبا سارا جہان گل کردا پر تسی تے نہ کر دے اللہ دے نبی جی دل ٹوٹ گیا تسی اے گل کیتی فرمایا عائشہ میں مجبور ہو کے گل کیتی ہے ماں جی فرماندیاں نے اللہ دے نبی جی ہن میں کی کواں تے کی کراں میں تے ہن بابے یعقوب والی گل کراں گی فصبر جمیل فصبر جمیل میں صبر کراں گی میں انکار کراں تے پھر بھی کی کراں میں اقرار کراں تے کی کراں
میرے پیغمبر شدت دے غم دے اندر فرماندے نے عائشہ تو اپنے والدین دے گھر جا سکدی ہے. میرے محبوب پیغمبر نے عائشہ نو ماں باپ دے گھر ٹوریا. لمے دن گزر گئے. میرے پیغمبر آج مسجد نبی اندر مجمع لائے کھڑے تھے. سارے صحابہ جمع نے. میرے محبوب نے صحابہ دے درمیان ایک جملہ بولے ہے او میرے صحابہ دسو منافقاں نے تے میرے گھر تک نو بھی نہیں چھڈیا باز نہیں آئے. تو انہوں پتہ ہے کہ میں کنا پریشان ہاں. بعض صحابہ میرے نبی فرماندے نے دسو مشورہ دیو مینوں کی کرنا چاہیے. تے بعض صحابہ نے کوئی گل کیتی ہے تے بعض کہندے بعض بندے اٹھے سونیا محبوبہ اینا پریشان ہو تسی عائشہ نو طلاق دے دو اللہ تو ہور بیویاں تا کر دے گا. ادھروں میرے پیغمبر دی نظر چلتی چلتی پیارے سیدنا عمر فاروق تے پہنچ گئی ہے. میرے نبی فرماندے نے اوے عمر یار تو ہی اٹھ پے تو بولنا تیری بولی تے رب دا قرآن آ جاندا ہے. عمر یار اٹھ نہ بول تیرا نبی کنا پریشان ہے. سیدنا عمر فاروق اٹھے تے کہندے نے سونیا میں بہتیاں گلاں تے نہیں کردا مینوں صرف ایک گل دا جواب چاہیدا ہے. سونیو مینوں اے دسو نا تسی اماں عائشہ صدیقہ نال ساڈی ماں نال نکاح اپنی مرضی نال کیتا ہے کہ اللہ دی مرضی دے نال کیتا ہے؟ تے نبی پاک فرماندے نے عمر یار تینوں تے پتہ میں تے کدی اپنی مرضی دے نال بولیا ہی کوئی نہیں. میرے محبوب پیغمبر دی اینی گل کرن دی دیر سی کہ عمر نے تلوار میان وچوں باہر کڈ لئی ہے. فرماندے نے اوے خبردار سونے محبوبہ آج تو بعد جیڑی زبان ماں جی عائشہ صدیقہ دے بارے بولے گی اس دی زبان عمر دی تلوار کٹ کے سٹ دے گی. جیڑی گردن اٹھے گی عمر تلوار مار کے کٹ دے گا. میرے پیغمبر نے چہرہ سمان ناول کیتا. آپ فرماندے نے اوے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا ابا غامی دور کر دیتا ہے. عمر اللہ تیرا بھلا کرے تو تے ابا غامی میرا دور کر دیتا ہے. میرے نبی اٹھے تے اٹھ کے اپنے سسرال دے گھر چلے جاندے نے. جناب صدیق دے دروازے تے پہنچے نے. دروازہ کھڑکایا میرے پیغمبر اندر داخل ہوئے نے. میرے پاک پیغمبر کی ویکھدے نے ادھر ماں جی عائشہ حیران پریشان رو رہیاں نے. ادھر عائشہ دی اماں محترمہ میرے نبی دی ساس محترمہ بھی رو رہیاں نے. گھر دے اندر عجیب سما دکھ دا جناب قائم ہے. میرے پیغمبر پھر فرماندے نے عائشہ عائشہ مینوں دس سچی دس مینوں سچی دس کوئی کمی ہو گئی یا تے میں اللہ کو معافی مانگ لواں گا. اماں جی فرماندیاں نے پھر میں اوہی گل کیتی اللہ دے نبی جی میں بولاں تے کی بولاں. ادھروں اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویکھو رب دی عظمت تو میں قربان جاواں. ہائے ہائے میرے پیغمبر اپنے سسرال دے گھر تشریف فرمانے. اماں جی فرماندیاں نے کلا اللہ دے پیغمبر خلے کر دے پہنے. اللہ دے نبی دے چہرے تے پیشانی تے پسینہ آیا تے پسینہ آیا کچھ لمحیاں بعد میرے پیغمبر کیونکہ پسینہ آنا میرے نبی دے چہرے تے وحی دی علامت ہویا کردا سی. میرے پیغمبر کچھ لمحیاں تو بعد نالے پسینہ پیشاب کردے نے تے نال فرماندے نے نی عائشہ تینوں مبارکاں ہوون نی عائشہ تینوں مبارکاں ہوون عائشہ تینوں مبارکاں ہوون. عائشہ تیری حرمت دے اندر اللہ نے سورہ نور دیاں 18 آیتاں نازل کر دیتا وے. اماں فرماندیاں میں روڑ لگ پئی میں سوچیا بھی نہیں سی میں نمانی عائشہ دی عظمت اندر قرآن آوے گا. اماں فرماندیاں میں سوچیا بھی نہیں سی میری عظمت دے اندر رب قرآن نازل کرے گا. مینوں تے ذہن اندر اے سی اللہ جبریل نو کھل کے تے میری پاک دامنی بیان کر دے گا. میری ماں
ماں میری ماں کہندی ہے عائشہ اٹھ نہ اپنے نبی دا شکریہ ادا کر ہائے ہائے تے ہم فرماندیاں نے میں اس اپنے رب دا کیوں شکریہ ادا نہ کراں جن نے میری عظمت تے صفائی اندر قرآن دیاں تا نازل کیتیاں نے تے جناب عمر نے کہا سی ھذا بہتان عظیم سبحان اللہ اے بہتان عظیم ہے میرا بھرا رانا عمران بھی آیا ڈیرے بوڑیاں والے تو شوبریوں میرا بھرا رب نواز بھی آیا شوبریوں ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم تے اللہ پاک نے اوہی عمر دی زبان دے جملے چک کے قرآن اندر شامل کیتے ادھر ھذا بہتان عظیم عمر مسجد نبی اندر کہہ رہے ہیں ادھر رب عرشاں تے کہہ رہے ہیں ھذا بہتان عظیم ادھر مسجد نبی اندر عمر کہہ رہے ہیں ھذا بہتان عظیم ہائے ہائے پھر میں ماں جی دے بارے آخری تعارفی ایک دو منٹ اندر گلاں کراں گل ختم کر دیا جمعے دا وقت اتے ہو گیا تو جو میرے وال میرے اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم دی اے او زوجہ محترمہ اے او ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہاں نے 2210 حدیثاں میرے نبی تو نقل کی دیاں نے اور 57 ہجری اندر وفات پائی ہے مدینہ منورہ دے بقیع قبرستان اندر دفن ہوئیاں نے اللہ فرماندے نے اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون اے او نبی دے صحابہ نے اور نبی دی عظیم زوجہ محترمہ تواڈی میری ماں جنہاں نو عرشاں تو جبریل سلام کرن واسطے آندا رہیا اللہ کرے آج دی امت مسلمانوں سمجھ آ جائے صحابہ دیاں قربانیاں اور ماں جی عائشہ صدیقہ دی عظمت نو سمجھ جان میری دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین